کہ آپ تشریف لائیں اور دہلیز مصطفیٰ پر عقیدوں کے پھول نچھاور کریں۔ بسم اللہ آغاز تو شروع محفل، پورے خیال کو ربا بچائی رکھیا، نیکو بد پہ ہے کرم تیرا، اپنے کرم نال اس نو سجائی رکھیا۔ لکھ لکھ شکر میں مالک ادا کرنا، بندے آجز دی محفل جمائی رکھیا، نیک مجلس وچ جو آ روانی بیٹھے، فضل اپنے نال سب نو بٹھائی رکھیا۔ نور ظہور محمدی سی، سب کے قطبی ستارہ بھائی، بلے بلے ٹوٹے بت کفارہ تے پڑھل کلمہ، اویا جدو اشارہ بھائی بلے بلے۔ کائنات تمام اثار ہو گئی، تکھیا جدو نظارہ بھائی بلے بلے، بسمل تما جہان وچ پہ گئیاں، آیا نبی ہمارا بھائی بلے بلے۔ سارے پڑھو درود آدھور اتے، رب دی سب غم دور آندے، ایک وار پڑھیا لکھ رحمتانی، دوجا دل تسا دے پر نور آندے۔ جس مجلس وچ پڑھیا درود جاوے، اس مجلس وچ بیٹھے حضور آندے، اتے رحمت دی بارش ربانی آندی، نالے دل تو دور فتور آندے۔ صلی اللہ علیہ پیارے امت دے غم خوار آگے،
رب دے پیارے امت دے غم خوار آگے سارے پڑو جی دارو دی آج سرکار آگے دنیا تے دو جہاں دے مختار آگے دنیا تے دو جہاں دے مختار آگے کرام نہ دے ہو گئی آمد و آزور دے وے کھل فریشت بھی آپ دا دیدار ہو گئے وے کھل فریشت بھی آپ دا دیدار ہو گئے سارے پڑو جی دارو دے آج ترکار آگے دنیا تے دو جہاں دے مختار آگے دنیا تے دو جہاں دے مختار آگے کرم لال جو نیا آج بلو منگتے ہو کرم لال جو نیا آج بلو منگتے ہو دکھا دل دے چین تے قرار آگے دکھا دل دے چین تے قرار آگے سارے پڑو جی درو دی آج سرکار آگے دو جہاں دے مختار آگے اچھا بات کرے تھے اویزی وقار یہ ہمارے بھائی ہیں لالا مطلوب حسین صاحب جو جو محفل میں خوشبوئیں بکھیر رہی ہیں یہ فی سبیل اللہ کام کرتے ہیں کوئی پیسے وغیرہ انتظامیہ سے ان کی کوئی ڈیلنگ نہیں ہوتی اور ان کا نام پڑھ کے میں اکثر مجھے یہ بات یاد آتی ہے اور میں اکثر محفلوں میں کیا کرتا ہوں کہ ان کا نام ہے مطلوب حسین حسین نو مطلوب ہی ہونا جڑا خوشبو بکھیرے ویسے تو ساری دنیا پہ ہی کہنی رہے نا کہ حسین ساڈا ہے حسین ساڈا ہے لیکن حسین اسے نو کہندا میرا اے جڑا خوشبو بکھیرے جڑا رویں رولے پانا رہے حسین اس کو پسند نہیں کرتا حسین